ایرانی صدر ابراہیم رئیسی تے وزیر خارجہ ہیلی کاپٹر حادثے اچ جاں بحق۔ ایرانی حکام دے ملک دے شمال مغربی علاقے اچ ہیلی کاپٹر دے حادثے اچ صدر ابراہیم رئیسی تے وزیر خارجہ حسین امیر عبداللہیان دے جاں بحق ہون دی تصدیق کیتی اے۔ صدر ابراہیم رئیسی 2021 چ ایران دے صدر سی۔ ایرانی ہلال احمر دے سربراہ دے مطابق صدر ابراہیم رئیسی سمیت ہیلی کاپٹر حادثے جاں بحق مسافراں دی میتاں ایمبولینس دے ذریعے ایران دے شمال مغربی شہر تبریز دے اک قبرستان لے جائیاں جا رہیاں سن۔ حکام دا مزید کہنا اے کہ کجھ لاشاں جل کے ناقابل شناخت ہو گئیاں نیں۔ حادثے جاں بحق تن افراد دے ناماں دا اعلان کر دتا گیا۔ پائلٹ کرنل سید طاہر مصطفوی، پائلٹ کرنل محسن دریانوش تے میجر بہروزش ہیلی کاپٹر دے عملے شامل سی۔ ہیلی کاپٹر اچ صدر رئیسی دے نال ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای دے ترجمان تے مشرقی آذربائیجان دے گورنر وی سوار سی۔ ایرانی میڈیا دا کہنا اے کہ ہیلی کاپٹر حادثہ تبریز توں 100 کلومیٹر دور پیش آیا، جیہدے اچ گورنر تبریز وی جاں بحق ہو گئے۔ ایرانی صدر حادثہ، صدر تے وزیر اعظم دا اظہار افسوس، پاکستان دی پرچم سرنگوں۔ صدر مملکت آصف علی زرداری، ایرانی صدر سید ابراہیم رئیسی، وزیر خارجہ تے دیگر دی ہیلی کاپٹر حادثے اچ وفات تے گہرے صدمے تے افسوس دا اظہار کردے ہوئے سوگواران توں دلی تعزیت دا اظہار کیتا اے۔ ایہناں نے مسلم امہ لئی سابق صدر ابراہیم رئیسی دی خدمات نوں خراج عقیدت پیش کیتا۔ ایہناں نے اپنے بیان اچ کہیا کہ صدر ابراہیم رئیسی امت مسلمہ دے اتحاد دے بڑے حامی سی۔ عالم اسلام اک عظیم رہنما توں محروم ہو گیا۔ ایرانی صدر فلسطینی تے کشمیری عوام سمیت عالمی سطح تے مسلماناں دے درد نوں دل توں محسوس کردے سی۔ اج پاکستان اک عظیم دوست نوں کھو دین تے سوگوار اے۔ دوسری جانب وزیر اعظم شہباز شریف دی جانب توں وی ایرانی صدر دے حادثے جاں بحق ہون تے افسوس دا اظہار کیتا گیا۔ ایہناں نے ایکس تے اپنے بیان اچ کہیا اے کہ جاں بحق ہون والیاں دے احترام اچ پرچم سرنگوں رکھا جائے گا۔ آزادی مارچ دے متعلق کیس اچ عمران خان، اسد عمر سمیت متعدد پی ٹی I رہنما بری۔ ڈسٹرکٹ تے سیشن کورٹ اسلام آباد اچ تھانہ کوہسار اچ درج مقدمے دی سماعت ہوئی۔ عدالت نے بانی پی ٹی I Sheikh رشید، فیصل جاوید، علی نواز اعوان، شاہ محمود قریشی، قاسم سوری، راجہ خرم نواز، سیف اللہ نیازی، سرتاج گل تے اسد عمر نوں بری کر دتا۔ علاوہ ازیں آزادی مارچ دے اک دوسرے کیس اچ جوڈیشل مجسٹریٹ نے عمران خان، زرتاج گل تے اسد عمر سمیت دیگر دی بریت دی درخواستاں تے فیصلہ محفوظ کر لتا۔ جوڈیشل مجسٹریٹ مرید عباس خان نے 2022 پی ٹی I دی آزادی مارچ دے حوالے توں تھانہ کراچی کمپنی اچ درج مقدمہ اچ بانی پی ٹی I تے دیگر رہنماواں دی بریت دی درخواست تے سماعت کیتی۔ وکیل نعیم پنجوتھا نے بریت دی درخواست تے دلائل دیندے ہوئے کہیا کہ بانی پی ٹی I مقدمے اچ 109 دا الزام اے کہ ایہناں دی ایما تے ہویا۔ غیر مجاز شخص دی جانب توں ایف I R درج کروائی گئی، جس ایف I R دی بنیاد ہی غلط ہوئے گی، اوہ مقدمہ اگے کیویں چل سکدا اے؟ مقدمہ درج کرن the authority صرف ایہدے کول ہے، جیہنے دفعہ 144 نافذ کیتی۔ پنجاب وچ شدید گرمی، 25 مئی توں سکولاں دی چھٹیاں دا فیصلہ۔ محکمہ تعلیم سکولز ونگ نے شدید گرمی دی لہر دے دوران تے ہیٹ ویو دے پیش نظر تمام سرکاری اور نجی سکولاں نوں 25 توں 31 مئی تک بند کرن دا مراسلہ جاری کر دتا کہ موسم گرما دیاں عام تعطیلات یکم جون توں شروع ہون گیاں۔ قبل ازیں وزیر تعلیم پرائمری ایجوکیشن نے نجی سکولز نوں امتحانات دی وجہ توں استثنیٰ دتا سی۔ صوبائی وزیر تعلیم دے مطابق ایہناں نے ایہہ فیصلہ ہیٹ سٹروک دے پیش نظر کیتا اے، جیہدے تے ایہناں نے عوامی رائے نوں ملحوظ خاطر رکھیا اے۔ مراسلے دی روشنی اچ ہن موسم گرما دی عام تعطیلات یکم جون دی بجائے 25 مئی توں ہی شروع ہو جان گیاں، جو 14 اگست تک جاری رہن گیاں۔ صوبائی وزیر تعلیم رانا سکندر حیات نے ہیٹ ویو دے پیش نظر اپنے سوشل میڈیا اکاؤنٹ تے طلبہ دے والدین توں چھٹیاں دے متعلق رائے منگی سی، جیہدے تے تقریباً 7000 توں زیادہ افراد نے اپنی رائے دا اظہار کیتا، جیہدے 96% نے فوری طور تے سکول اچ چھٹیاں کرن دا مطالبہ کیتا۔ ایہناں نے کہیا اے کہ طلبہ نوں موسم دی شدت دے اثرات توں بچانا اولین ترجیح اے۔ امتحانات والے نجی سکولاں نوں کھلے رکھن دی مشروط اجازت ہوئے گی۔